نبی پاک نے فرمایا نمازاں دا خیال کرائے، یہ سیرت دا میسج ہے، نمازاں دا خیال کرائے، میرے نبی پاک دی وصیت ہے۔ جے باپ وصیت کرے اولاد اپنے ابے دی وصیت پوری نہ کرے، دنیا دی اولاد حلالی نہیں۔ جے خاوند دی وصیت تے بیوی عمل نہ کرے، ساری دنیا کائنات دے لوگ آدن اے اپنے خاوند دی نافرمان ہے۔ ہر کوئی کوشش جونے اسا اپنے ابے دی وصیت پوری کرو، اسا اپنے استاد دی وصیت پوری کرو۔ اللہ دے پیغمبر دی وصیت ہی وے، آلائی وے، ادنائی وے، کالئی وے، گورئی وے، ودئی وے، چھوٹے ہی وے، تاجری وے، مسافری وے، معلمی وے، خواندی وے، جڑے نہیں وے، او دنیا کائنات والے ہو، میں محمد کریم دی وصیت ہی وے، نمازاں دا خیال کرائے، کیڑی شے دا خیال کرنا؟ سارے جواب دو، جتی بیٹھے ہو نا سامنے سارے زبان ہلاؤ، کیڑی شے دا خیال کرنا؟ بولو کیڑی شے دا؟ نبی صحیح کیوں نہیں فرمایا روزے دا خیال کرائے، حج دا خیال کرائے؟ این کیوں نہیں فرمایا نبی پاک نے بھی اپنے بالن دا خیال کرائے، زمینیں دا خیال کرائے، تجارت دا خیال کرائے، اپنی صحت دا خیال کرائے، اپنی نیندر دا خیال کرائے؟ آپ نے این کیوں نہیں فرمایا؟ وجہ کیا آئی؟ اپنی اولاد دا خیال کرائے، اپنی سواری دا خیال کرائے، اے ساریاں باتاں دی تاکید مصطفیٰ کریم نے کیوں نہیں کی تھی؟ وجہ کیا ہے؟ توجہ ہے تے وجہ دساں، کوئی ہے توجہ؟ آپ نے فرمایا نماز دا خیال کرائے، کیوں؟ نماز دے خیال کرنے جو فلسفہ کیا ہے؟ کیونکہ جڑا بندہ اسلام اچ رہ کے اللہ دی زمین تے رہ کے نمازاں دا خیال پورا پورا کرنا ہوئے، آٹومیٹک اللہ کریم زندگی دی ہر ادا دا خیال کرنے۔ اللہ کریم ان دے روزے دا بھی خیال، ان دے حج دا بھی خیال، اللہ ان دے بچے دا بھی خیال کریں دے تے ان دی زمین دا بھی خیال کریں دے۔ جیڑا بندہ نمازاں دا چور ہوئے ان دا مال چوری ہوئے نران دے، جیڑا نمازاں دا ڈاکو ہوئے ان دی عزت تے ڈاکا پائے نران دے، جیڑا نمازاں دا خیال نہ کرے ان دی عزت دا خیال نہیں ہو سکتا، جیڑا نمازاں دا خیال نہ کرے ان دے مال دا خیال نہیں ہو سکتا۔ اسائی نانگ تے سانپ کوئی دی پچھلی حالت چلا اٹھا رہے سو، یعنی کو لکڑ بنا رہے سو۔ معنی ہے کہ سیرت دا معنی ہے حالت کیفیت، اور سیرت النبی دا کیا معنی؟ نبی کریم علیہ السلام دی زندگی دی جیڑی حالت ہے وہ آپ دی سیرت ہے، اور اوہا حالت جیڑی سیرت ہے وہ سارے واسطے نمونہ ہے۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، نبی کریم علیہ السلام دی سیرت جیڑی ہے، آپ دی حیات طیبہ جڑی ہے، آپ دی جڑی زندگی ہے وہ توڑے سارے واسطے امت مسلمہ واسطے نمونہ ہے۔ توجہ میری طرف راوے، جڑی نبی علیہ السلام دی روزے علی حالت ہے وہ آپ دی سیرت ہے اور سارے واسطے نمونہ ہے۔ آپ دی جڑی حج والی حالت ہے وہ آپ دی سیرت ہے اور سارے واسطے نمونہ ہے۔ آپ دی جڑی صبر والی حالت ہے اور آپ دی سیرت ہے سارے واسطے نمونہ ہے۔ آپ دی جڑی شکر والی حالت ہے وہ آپ دی سیرت ہے اور سارے واسطے نمونہ ہے۔ آپ دی جڑی دعوت والی حالت ہے، دعوت اللہ والی، وہ آپ دی سیرت ہے اور سارے واسطے نمونہ ہے۔ آپ دی جڑی صبر و استقامت والی حالت اور کیفیت ہے وہ آپ دی سیرت ہے اور سارے واسطے نمونہ ہے۔ آپ دی جڑی سچائی اور صداقت والی حالت اور کیفیت ہے وہ آپ دی سیرت ہے اور سارے واسطے نمونہ ہے۔ آپ دی جڑی امانت اندر دیانت داری والی حالت اور کیفیت ہے نا وہ آپ دی سیرت ہے اور سارے واسطے نمونہ ہے۔ نبی کریم علیہ السلام دی مکمل سیرت، آپ دی مکمل زندگی اور آپ دی زندگی دے سارے شعبے اور آپ دی زندگی دی ہر حالت اور آپ دی زندگی دی ہر کیفیت، آپ دے وضو والی حالت، آپ دی نماز والی حالت، آپ دے سمن والی حالت، آپ دے بسترے والی حالت، آپ دی ازدواجی زندگی والی حالت، آپ دی تجارت والی حالت، آپ دے کھانے والی حالت، آپ دے پانی پیون والی حالت، آپ دے کپڑے پاون والی حالت، آپ دے سرما پاون والی حالت، آپ دے مسواک کرن والی حالت، آپ دے عقیدہ دعوت والی حالت، اور آپ دے اخلاق کریمانہ والی حالت، آپ دی چال، آپ دی چلن، آپ دی گفتار، آپ دا کردار، آپ دی زندگی دی ہر حالت
آپ دی سیرت ہے اور سارے واسطے نمونہ ہے. بولو سارے واسطے, بولو سارے, تسا سارے احباب نے بولنے. آپ دی زندگی دی ہر حالت سارے واسطے کیا ہے؟ میں ہن آپ دی پوری سیرت دا احاطہ نہیں کر سکتا, وقت ساتھ نہیں دینا کہ نبی کریم دی ساری سیرت کی میں بیان کروں, کیڑے کیڑے پہلو کو اور آپ دی کیڑی کیڑی حالت کو بیان کروں, نبی کریم دی کیڑی جہاد علی کیفیت بھی سیرت ہے کی میں بیان کروں, آپ دی حج والی جڑی کیفیت ہے آپ دی سیرت ہے وہ کی میں تفصیل نہ رکھا. لیکن جڑی بات میں سمجھنا چاہنا اور جڑی شے میں عرض کرنا چاہنا او ذرا غور کرو. اللہ تعالی نے تو کو سا کو عبادت واسطے پیدا کیتے اور اسارے نبی قرآن کریم علیہ الصلوۃ والسلام نے بھی اپنی زندگی دے اندر اللہ سونے دی کمال عبادت کیتی نے. آپ نے کدی عبادت دے معاملے اس کمپرومائز نہیں کیتا. اے جڑی وڈی حیثیت, اے جڑی وڈی عظمت اور اے جڑی وڈی پوسٹ اور اے جڑا وڈا عہدہ کہ خاتم النبیین, ختم نبوت سردار, امام انقلاب اور امام اعظم قائد اعظم تا امام کائنات, اے جڑی وڈی مصروفیت ہے کہ قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا, پوری انسانیت واسطے دعوت اللہ دا پیغام گھن کے ہیں, ہر کہیں کو اللہ دی طرف دعوت نے منا لے. اے جڑی وڈی مصروفیت دے باوجود رب دی عبادت ترک کدی نہیں کیتی, اللہ دی عبادت کدی نہیں چھوڑی. اساں ایک نکی جی دکان کھول مہوں تے ناراض تھے ودے ہوندے ہیں تے سہائی ودے ہوندے ہیں کہ نماز واسطے ہی نہیں سے آ سکے, میاں چھوٹی جی ایک دکان کھولی پے ہیں بس اتھا ہی مصروف ہوندے ہیں. وکڑی کھن زمین دی رہاونی پوے وگھا دو وگھا ایکڑ ترائے تے جوان سہائی ودے مسجد نہیں لنگھایا. نکی جی کوئی نوکری مل ونجے درجہ چہار ہوندی تے سارے صحاب مولوی تے سہائی ودے کہ ملازمت وچ پھسے ودے نماز تو نہیں سے پڑھ سکدے. اے جڑی وڈی مصروفیت آمنہ دے لال دی, اے جڑی وڈی ذمہ داری, لیکن آپ نے ساری زندگی کریں اللہ دی عبادت دا ناغا. بولو بولو اللہ دی عبادت کرنا ہے نبی پاک دی سیرت. کیا ہے؟ بولو کیا ہے؟ وما خلقت الجن والانس الا لیعبدون. اللہ نے انسان کو پیدا عبادت واسطے کی تھے اور افضل البشر, افضل انسانیت تو اعلیٰ جڑا انسان ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو بھی اللہ نے عبادت واسطے پیدا کی تھے. اللہ دی جڑی اور انبیاء کرام سارے اللہ دی عبادت دی دعوت لینے ہیں. افضل ترین عبادت جڑی ہے وہ ہے اللہ دے سامنے جھکنا تے نماز ادا کرنا. ویسے روزہ عبادت ہے, حج عبادت ہے, زکات عبادت ہے, سچ بولنا, سچ بول کے کاروبار کرنا, سچی گواہی دینا, یہ اللہ دی عبادت ہے. کیا خیال ہے؟ اور اللہ دے احکامات دی پابندی کرنا, اللہ دے منع کردہ معاملات تے روک وجنا, یہ عبادت ہے. ٹھیک ہے نا, عبادت مطلق ہے. لیکن اصل جڑی مین عبادت ہے نا, افضل عبادت وہ ہے نماز دی ادائیگی. تے نبی کریم علیہ السلام دی سیرت تے تو اپنی نماز بہت زیادہ لبسی, جتنا باقی عبادت ہے اتنا نماز بھی بہت زیادہ ہے. حتیٰ کہ نبی کریم علیہ السلام اتنا نمازاں پڑھ دے ہیں, اتنا نمازاں پڑھ دے ہیں کہ آپ دے پیر مبارک سج ویندے ہیں. حتیٰ تورت قدما, آپ دے پیر سج ویندے ہیں قیام کر کر کے. ذمہ داری بھی بہت زیادہ ہے, دعوت بھی سارا دن لوگیں کو دین, اللہ کریم دی توحید سنن, لوگیں دیا مارا ہی برداشت کرن, تانے ہی برداشت کرن. رات دا اساں تا نکی جی دکان چلا کے تھکے ترٹے ڈٹھے تے سو گیا تے نماز دی فکر نہ تھی. لیکن نبی کریم رات دا کھڑے تھی کہ حتیٰ کہ آپ تے قدم مبارک سج ویندے ہیں. اور اما عائشہ صدیقہ رضی اللہ عنہ فرمائیں کہ آپ لمبے لمبے سجدے کریں دے ہیں کہ حتیٰ کہ میں کروڑ تبدیل کر رہا آپ سجدے دی حالت جو دیا, لمبے سجدے, لمبے قیام. اللہ کریم نے خود فرمائے قم اللیل الا قلیلا. نبی کریم نے دعوت دیتی ہے امت کو نمازیں دی, آپ نے تعلیم دیتی ہے امت کو سجدے کرن دی. آپ نے خود بھی اپنی ساری زندگی اشراق دی پابندی, تہجد دی پابندی, نمازیں دی پابندی, سجدے دی پابندی, قیام اللیل کرنا, یہ نبی کریم دی مین سیرت ہے. جلے سکو نماز دا ہی پتہ کوئی نہیں, ایسا نماز ہی نہ پڑھو بل کیا فائدہ ہے. نبی کریم علیہ السلام زندگی دے آخری ایام ربیع الاول دا مہینہ ہے, امام کائنات دی زندگی دی آخری دیمار ہیں.
اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی وفات ربیع الاول دے مہینے جوئیے آپ دی وفات تو چند گھڑیاں پہلے چند نہیں پہلے چند گھنٹے پہلے رسول کریم علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف گرنا ہے غالباً 8 ربیع الاول غالباً 10 ربیع الاول دی تاریخ ہے ظہر دی نماز دا وقت ہے امام کائنات مسجد دے اندر تشریف گرنا ہے آپ ہی میں نماز دے بعد منبر دی ٹیک لگے بیٹھن رسول کریم علیہ السلام نے صحابہ کرام دی طرف نظر دوڑائی سارے صحابہ دے چہرے تے اداسی چھائی ہوئی آئی آمنہ دلال دی طبیعت تبعی علالت دی کیفیت دیکھے اداسی کیویں نہ چھاوے آمنہ دلال نال اتنی محبت کرنے ان بھوک لگے آپ پیغمبر دے چہرے دا دیدار کرنا بھوک ختم ہونے دی آئی نبی دے یارن تے دکھ تکلیف میں شامنا امام کائنات دے چہرے دا دیدار کرنا انہاں دیاں ساریاں عزیتاں تکلیف میں شمک میں جان نبی کریم نے نظر دوڑائی سارے صحابہ کرام اداس ہیں اللہ دے پاک پیغمبر نے فرمائے میرے یارو اے میرے دیندارو میرے صحابہ کرام جی اللہ دے پیغمبر آپ نے فرمائے زندگی وفا کرے نہ کرے میری بات دی طرف دھیان کرو میری بات دی طرف توجہ کرو جی اللہ دے پیغمبر کیڑی شاید خیال کرنے کیڑی شاید توجہ کرنی ہے کیڑی شاید دھیان کرے آمنہ دلال نے اپنا ہاتھ کھڑا کیتا آخری دیوارین ربیع الاول دا پیغام ہے امام کائنات دی سیرت دا پیغام ہے میرے پیغمبر دی زندگی دا پیغام ہے آپ دی آمد بیست دا پیغام ہے آپ دی نبوت ختم نبوت دا پیغام ہے امام کائنات نے ہاتھ کھڑا کیتا رسول کریم نے فرمایا الصلاة او میری امت دے لوگو او میرے جانشارو تے دیندارو او میرے صحابہ کرام زندگی وفا کرے نہ کرے میں آمنہ دلال دی وصیت سے غور کرو میں پیغمبر کائنات دی نصیحت سے غور کرو اللہ دے پیغمبر کیڑی شاید وصیت ہے امام کائنات نے فرمایا الصلاة او میرے صحابہ الصلاة او میرے یارو الصلاة او میرے دیندارو الصلاة او میرے اشرا مبشرہ الصلاة او میرے دنیا کائنات دے یارو الصلاة او میرے رشتہ دارو الصلاة زندگی وفا کرے نہ کرے میں محمد کریم صلی اللہ علیہ وسلم دی وصیت ہے نمازاں دا خیال کرے اے سیرت نبی دی بندہ نماز بھی نہ پڑھے میں کوئی سوت والوں دا کیا فائدہ ہے یہ باقی سارے معاملات کرن دا نبی پاک نے فرمایا نمازاں دا خیال کرائے یہ سیرت دا میسیج ہے نمازاں دا خیال کرائے میرے نبی پاک دی وصیت ہے جے باپ وصیت کرے اولاد اپنے اپنے دی وصیت پوری نہ کرے دنیا دی اولاد حلالی نہیں جے خاون دی وصیت بیوی عمل نہ کرے ساری دنیا کائنات دے لوگ آدن اے اپنے خاون دی نافرمان ہے ہر کوئی کوشش جون لے اسا اپنے اپنے دی وصیت پوری کرو اسا اپنے استاد دی وصیت پوری کرو اللہ دے پیغمبر دی وصیت ہی وے آلائی وے ادنائی وے کالی وے گورئی وے ودئی وے چھوٹئی وے تاجری وے مسافری وے معلمی وے خواندی وے جڑے نہیں وے او دنیا کائنات والے ہو میں محمد کریم دی وصیت ہی وے نمازاں دا خیال کرائے کیڑی شے دا خیال کرنا سارے جواب دو جتی بیٹھے ہو نا سامنے سارے زبان ہلاؤ کیڑی شے دا خیال کرنا بولو کیڑی شے دا نبی صحیح کیوں نہیں فرمایا روزے دا خیال کرائے حج دا خیال کرائے این کیوں نہیں فرمایا نبی پاک نے بھی اپنے بالن دا خیال کرائے زمین دا خیال کرائے تجارت دا خیال کرائے اپنی صحت دا خیال کرائے اپنی نیندر دا خیال کرائے آپ نے این کیوں نہیں فرمایا وجہ کیا آئی اپنی اولاد دا خیال کرائے اپنی سواری دا خیال کرائے اے ساریاں باتاں دی تاکید مصطفیٰ کریم نے کیوں نہیں کی تھی وجہ کیا ہے توجہ ہے تے وجہ دساں کوئی ہے توجہ
آپ نے فرمایا نماز دا خیال کرے. کیوں؟ نماز دے خیال کرنے جو فلسفہ کیا ہے؟ کیونکہ جڑا بندہ اسلام اچ رہ کے اللہ دی زمین تے رہ کے نمازاں دا خیال پورا پورا کریندا ہوئے آٹومیٹک اللہ کریم زندگی دی ہر ادا دا خیال کریندے. اللہ کریم اندے روزے دا بھی خیال, اندے حج دا بھی خیال, اللہ اندے بچے دا بھی خیال کریں دے تے اندی زمین دا بھی خیال کریں دے. جیڑا بندہ نمازاں دا چور ہوئے اندہ مال چوری ہوئے نہ رہے, جیڑا نمازاں دا ڈاکو ہوئے اندی عزت تے ڈاکا پائے نہ رہے. جیڑا نمازاں دا خیال نہ کرے اندی عزت دا خیال نہیں ہو سکتا. جیڑا نمازاں دا خیال نہ کرے اندے مال دا خیال نہیں ہو سکتا. جڑا نمازاں دا خیال نہ کرے اندے زمینے تے فصلیں دا خیال نہیں ہو سکتا. جڑا نمازاں دی حفاظت نہیں کر سکتا اللہ اندی عزت دی حفاظت کینے کرے. جڑا نمازاں دا خیال نہیں کر سکتا اللہ اندے زمینے تے فصلیں دکانے کاروباریں دا کینے خیال کرے. ہی واسطے امام کائنات نے فرمایا نمازاں دا خیال. کیڑی شے دا خیال کرنا؟ بندہ کلمہ ہی پڑھی ودا ہوئے تے امت مسلمہ چ اپنا شمار ہی کیتی ودا ہوئے تے سڑویں دا ہی اپنے آپ کو امتی ہوئے تے والا نمازہ نہ پڑھے. اصل تے نماز ہائی رب دے تعلق دا ذریعہ, اصل تے نماز ہائی رب کولو برکت گھنن دا ذریعہ, اصل تے نماز ہائی رب دی رحمت دے نزول دا ذریعہ, اصل تے نماز ہائی بندے کولو عزت ملن دا ذریعہ, اصل تے نماز ہائی اتفاق تے اتحاد دا ذریعہ, اصل تے نماز ہائی اولاد اندر حیا پیدا کراون دا ذریعہ, اصل تے نماز ہائی مصیبتیں تکلیفیں کولو نجات پاون دا ذریعہ, اصل تے نماز اپنے ملک کے امن پیدا کرنے دا ذریعہ, اصل تے نماز ہائی رب دی بھڑک دی ہوئی جہنم دی بھاگے نجات پاون دا ذریعہ, اصل تے نماز ہائی حوض کوثر دے شربت پیون دا ذریعہ, اصل تے نماز ہائی تلاوت قرآن دا اپنے آپ کو عادی بناون دا ذریعہ, اصل تے نماز ہائی اپنے اندر تقوی پیدا کرنے دا ذریعہ, اصل تے نماز ہائی عرشاں والے رب کو راضی کرنے دا ذریعہ, اصل تے نماز ہائی اپنی صفائی ستھرائی کرن دا ذریعہ, اصل نماز ہے رب کے مدد کرن دا مدد منگن دا ذریعہ, اصل نماز ہے صبر کرن دا ذریعہ. اصل نمازاں چھوڑ دی چن اللہ نے ہر شے ختم کر دیتی ہے. اللہ فرمائے دے میرا ہر قسم دا اگر تو کو فضل چاہیدا ہے مصطفیٰ کریم دی وصیت دا خیال کرو, میں اللہ تبارک و تعالی تواڈی ہر شے دی حفاظت بھی کرے سا تے اللہ کریم تواڈے اوتے رحمت تے برکت دا نزول بھی فرمائے سا. کیڑی شے دا خیال کرنا چاہیے؟ سارے بولو. ہے ارادہ نمازیں پڑھن دا, پڑھ دے کلمہ نمازاں کو مسجداں ویران بیٹھا کبا دے شہر آباد وساکھاں آباد تو ڈیئے چ 5 واری مسجد چ آ کے نماز دی حاضری نہیں دے سکدا تے اللہ تیرے کولو رحمت دی حاضری دیواوے. واہ انصاف, تو مسجد نہیں چلا سکدا اللہ برکت چلا کے تیرے گھر وچ بھیجے. تو مسجد آ کے رب دے سامنے جھک نہیں سکدا, تو چاہندے میرے اگو اولاد جھکے, تو اپنے پیدا کرنا لے دے اگو جھکن نہیں چاہندا تو جے کو جنم دیتی پالی پوشی آدھی میرے اگو اولاد کیوں نہیں جھک دی. اللہ فرمائے دیتا ہے اپنے مہربان خالق دی قدر نہیں کی تھی, این واسطے تیری اولاد بے قدری بنا دیتی ہے. بچے قدر تاں کرے سن جڑا تو اپنے مالک دی قدر کرے سن. جلے اذان تھی وے کیڑے ٹور گئے کرو پانی دا وارا لاون, جلے اذان تھی وے نا لک گیا لک چھپ گیا, مہمان آ گئے گاہک آ گئے مسئلہ فلاں بن گئے. نہیں, نبی پاک دی آخری وصیت سارے جواب دے کیڑی شے دا خیال کرنا چاہیے؟ گج وج کے جواب دے, میں بات مختصر پیا کرنا. کیڑی شے دا خیال کرنا چاہیے؟ کرے سو نماز دا خیال. ہن اگلی گل سن, کلمہ پڑھن دے بعد کلمہ پڑھی ودے ہو اندے سن گی نا پڑھی ودے ہو ماشاءاللہ. کلمہ پڑھن دے بعد ہن میرے دیکھیں ذرا, جیڑا بندہ اسلام وچ رہ کے اپنے آپ کو مسلمان سمجھ کے
اذاناں دا حیا نہیں کریندا نمازاں دا حیا نہیں کریندا انجے بندے دے اسلام دا کوئی اعتبار نہیں اندے دین دا اندے اسلام دا کوئی اعتبار بولو انہا مطلب ہے بندہ بے دین ہے کیا ہے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الصلاة اماد الدین من اقامها فقد اقام الدین من حدمها فقد حدم الدین جیڑا بندہ نماز کو گرا دے وے ضائع کر دے وے اندہ دین ضائع تھی میں گران دے جیڑا بندہ نمازہ نہیں پڑھدا اندے دین دا کوئی اعتبار نہیں اگلی بات جیڑا بندہ نمازہ نہیں پڑھدا نمازہ قائم نہیں کرے نا نمازہ دا انکاری ہے کلمہ بھی پڑھ دے تے مسلمان بھی سڑیں دے نہیں دے اسلام دا اعتبار ہے تے نمبر 2 جیڑا بندہ کلمہ پڑھ کے نمازہ دا حیا نہ کرے آخری پیغمبر دی وصیت دا حیا نہ کرے اندے ایمان دا کوئی اعتبار نہیں نمازاں کہنی پڑھدا سرویں دا مسلمان ودے اسلام حص کہنا ہر شے سلامت کیویں تھی وے ہر شے سلامت رہنی یہی اسلام نال اسلام رانا ہر نمازیں نال نمازاں زائد ہیں اسلام زائد ہے جدہ اسلام زائد ہے ہر شے سلامت نہیں رہی اپنا گھر ہے اپنی موٹر سائیکل سلامت نہیں اپنا ڈیرہ ہے اپنا رقبہ ہے اپنا پیٹر ہے سلامت نہیں اپنی سواری ہے اپنی گاڑی ہے سلامت نہیں یہ ساریاں چیزیں سلامت تاں راسن جدہ اسلام راسی تاں چلا نمازہ ہو سن نمازہ نہیں تو اسلام نہیں تو ہر شے سلامت ہو سکتی بولو یار جیڑا بندہ بے نماز ہے نمازہ دا انکاری ہے نمازہ نہیں پڑھ دا ان دا اسلام دا کوئی اعتبار تے نمبر 2 جیڑا بندہ کلمہ پڑھ کے نمازہ دا حیا نہ کرے ان دے ایمان دا کوئی اعتبار نہیں ان دے جیڑے ویلے صحابہ کرام تے لوگیں تبصرہ کیتا ہاں جو جیڑا نمازہ بیت المقدس تو منہ کر کے پڑھنوے او وال ضائع ہو گیا ہون تو سا قبلہ بیت اللہ بنایا ہویا ہے صحابہ نبی کریم علیہ السلام کے آئے بیٹھن اللہ دے پیغمبر ساجہوں بیت المقدس آجا نمازہ ضائع تا نہیں ہویا نمازہ دا سوال ہے سوال نمازیں دے اللہ سونے جواب لیتے وما کان اللہ لیزیع ایمانکم اللہ کریم نے توڑے ایمان کو ضائع نہیں کیتا سوال ہے ہاں نمازہ تا ضائع نہیں ہویا جواب ملی اللہ سے توڑے ایمان کو ضائع نہیں کیتا سوال ہے ہاں نمازاں تا ضائع نہیں ہویا جواب ملے اللہ نے تو نے ایمان کو ضائع نہیں کیتا اندہ واضح ماننا تے مطلب ہے کہ نماز دا دوسرا نہ ایمان ہے اور ایمان دا دوسرا نہ نماز ہے اگر نماز کلمہ پڑھن دے بعد نہیں تے آکھو ایمان دا اعتبار اچھی بولو ایمان دا اعتبار نہیں اور تیسرے نمبر دے ہوتے ہیں جیڑا بندہ نبی پاک دی وصیت دا خیال نہ کرے ان دی توحید دا اعتبار نہیں وہ بندہ مشرک ہے جنہا نمازاں دا خیال نہ کرے اعوذ باللہ من الشیطان الرجیم اقیموا الصلاة ولا تکونوا من المشرکین توحید اگر بچاونی ہے ایمان بچاونے اسلام بچاونے نبی پاک دی وصیت کو عمل کرو الصلاة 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 اے آپ دی آخری وصیت ہے اللہ کی نے دعا اللہ سا کو پکا نمازی بناوے اچھی آمین آکھو اچھی آمین آکھو اللہ علماء کرام دی تشریف آوری قبول فرماوے مختصر جیائیں میں حصہ پاتے سے جید علماء موجودن اللہ سب دی تشریف آوری قبول فرماوے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین